بن صبرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں ایک دن جناب رات دے ویلے میں ویکھیا رات دے ویلے میں نبیوں دے تاجدار دی بارگاہ وچ حاضر ہویا میں ویکھیا کہ آسمان دا چن بڑی آفتاب نال چمک رہا ہے چمکدے چن دی روشنی دے اندر نبیوں دے تاجدار جلوہ فکر نے میرے دل وچ خیال آیا لوگ اس آسمان دے چن دے حسن و جمال دیاں بڑیاں تعریفاں کردے نے لوگ